اہل و سنت دا سرمایہ شیخ علاؤدین دل جان گیا، اہل و سنت دا سرمایہ شیخ علاؤدین دل جان گیا، ہجر فراق دے صدمے دے کے فانی چھوڑ جہان گیا، اہل و سنت دا سرمایہ شیخ علاؤدین دل جان گیا، اہل و سنت دا سرمایہ دین دی خاطر جیلاں گٹیاں عزت اسلام بچائیے، دین دی خاطر جیلاں گٹیاں عزت اسلام بچائیے، جے قرآن حدیث سنا کے بگڑی قوم سواریے، جے قرآن حدیث سنا کے بگڑی قوم سواریے، او سردار تے فخر اساڈا، او سردار تے فخر اساڈا، علماء دا سلطان گیا، اہل و سنت دا سرمایہ میرا شیخ فضیلت والا یاریاں خوب نبھا گیا، میرا شیخ فضیلت والا یاریاں خوب نبھا گیا، مرد مجاہد مرد قلندر ہر جا با کردار رہا، مرد قلندر مرد مجاہد ہر جا با کردار رہا، گلشن ویرانیاں دے کے گلشن ویرانیاں دے کے اعلیٰ تیزی شان گیا، اہل و سنت دا سرمایہ شیخ علاؤدین دل جان گیا، اہل و سنت دا سرمایہ اسلاف دی عظمت اسلاف دا مسلک ہر جاتے بیان کیتا، اسلاف دی عظمت اسلاف دا مسلک ہر جاتے بیان کیتا، ذوف بیماری پریشانی وچ دیوبند دا ای پرچار کیتا، ذوف بیماری پریشانی وچ دیوبند دا ای پرچار کیتا، دیوبند وچ جو پڑھ کے آیا، دیوبند وچ جو پڑھ کے آیا، ڈیرے دی پہچان گیا، اہل و سنت دا سرمایہ شیخ علاؤدین دل جان گیا، اہل و سنت دا سرمایہ کوئی بھی مشکل وقت کدے بھی علماء آن کھڑا، کوئی بھی مشکل وقت کدے بھی علماء تے آن کھڑا، شفقت پیار محبتاں دے کے سر تے آن کھڑا، شفقت پیار محبتاں دے کے سر تے آن کھڑا، مسلک دین کے بانی کر کے مسلک دین کے بانی کر کے حق دا اے نگران گیا، اہل و سنت دا سرمایہ شیخ علاؤدین دل جان گیا، اہل و سنت دا سرمایہ دیوبند دا اے فاضل بن کے دین دا خدمتگار رہا، دیوبند دا اے فاضل بن کے دین دا خدمتگار رہا، حیات النبی تو لے کے مدارس دا اے پہرے دار رہا۔ وہ یہ آپ نے فرمایا کہ الانبیاء احیاء فی القبور وهم یصلون، اب دوسرا مسئلہ کر رہا ہوں کہ انبیاء جو ہیں
یہ قبروں میں زندہ ہیں اور پھر قبروں میں نماز بھی پڑھتے ہیں. حیات النبی تو لے کے مدارس دائے پہرے دار رہا مدنی دائے فیض اٹھا کے مدنی دائے فیض اٹھا کے اے مخلص انسان گیا اہل و سنت دا سرمایہ شیخ علاؤدین دل جان گیا اہل و سنت دا سرمایہ میرے مالک میرے شیخ نو عزتاں دے مثال میرے مالک میرے شیخ نو عزتاں دے مثال ایندی اولاد ایندے وانگو ہمت دے مثال ایندی اولاد ایندے وانگو ہمت بے مثال اشرف علی تے مشہور اشرف علی تے مشہور عرفان دا عرفان گیا سنت دا سرمایہ شیخ علاؤدین دل جان گیا اہل سنت دا سرمایہ اس دا صدمہ شوکت بھاری نعمانیہ کر اداس گیا اس دا صدمہ شوکت بھاری نعمانیہ کر اداس گیا مسجد نو اے روگ پاکے دار الحدیث روا گیا مسجد نو اے روگ پاکے دار الحدیث روا گیا خوش رہوے جنت جا کے خوش رہوے جنت جا کے حق دا کے ترجمان گیا اہل و سنت دا سرمایہ شیخ علاؤدین دل جان گیا ہجر فراق دے صدمے دیکھے فانی چھوڑ جہان گیا اہل و